جا دیکھو انوانے دے اندر میرے پنڈ دے اندر باہرلے پاسے اللہ نے جگہ دیتی، پنڈ چ پیسہ نہیں لیا. میں جدو توبہ کیتی ہے، توبہ 2000 توبہ کیتی، پٹا برادری ہے، کوئی مولوی نہیں. 2000 شیر پنجاب مولانا منظور صاحب دی تقریر سنی، اللہ نے دین والے پاسے لا دیتا. کتھے چوریاں ڈکیٹیاں کرنے والا بندہ، کتھے ریفلاں چلانے والا، 7mm 8mm مارک 4 کلاشن 44 222 G3 پمپ ایکشن کاربین گیری نوک دشکا راکٹ لانچر میرے سامنے رکھ دیو، کھول بھی دینا کس بھی دینا. یہ اللہ دی مرضیاں نے. اس اللہ نے مینوں چنیا، ساری زندگی سجدے پیا رہواں تاں بھی میں اپنے اللہ دا شکر نہیں ادا کر سکدا. ساری زندگی رب نو بناوندا رہواں تاں بھی او دا حق ادا نہیں ہو سکدا. کتھے دنیا دار جا بندہ اج تہاڈے سامنے قرآن سنان واسطے حاضر ہویا. دعا کرو اللہ ساری حاضری قبول فرمائے. رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے 78 چک دے رہن والے ہو سکتا ہے دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے. میں جس بات دے بارے اعلان کرنا چاہنا، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول. اللہ اعلان کر رہا ہے میری پیروی کرو، میرے نبی دی پیروی کرو. عرشاں والے ربا 78 چک دے رہن والے سوال کر دے نے، اسی تیری پیروی کرنے آ، تیرے نبی دی پیروی کرنے آ، سانو کی ملے گا؟ عرشاں تو آواز آندی ہو انسانو میں اللہ جن نے پانی دے قطرے تو ایک خون دی شکل بنایا، خون دی شکل بنا کے ایک گوشت دا لوتھڑا بنایا، گوشت دا لوتھڑا بنا کے ایک ہڈیاں دا ٹانچا بنایا، ہڈیاں دا ٹانچا بنا کے اکھاں اپنی جگہ تے، منہ اپنی جگہ تے، ہاتھ اپنی جگہ تے، تیرے جسم دے جوڑ بنا دیتے، تے ماں دے شکم دے اندر ہی، ماں دے شکم دے اندر ہی تیرا خوراک دا سلسلہ چلا دیتا. میں او اللہ اگر میرے تو سوال کرنا چاہنا ہے تو میرے نبی دی پیروی کر لویں، میری پیروی کر لویں، میرے قرآن دی گل من لویں، میرے نبی دی گل من لویں. ادھروں تینوں موت آئے گی، ادھروں جنت تیرے کھاتے میں لکھ دیواں گا. میرے نبی دی پیروی کر لویں، میری اطاعت کر لویں، تینوں دفنا کے آؤں گے، تیری قبر نو جنت دا باغ بنا دیاں گا. کیونکہ میرے نبی نے فرمایا قبر جہڑی ہے جہنم دیاں گڑیاں وچوں گڑا وی ہے تے جنت دیاں باغاں وچوں باغ وی ہے. تسی نہیں چاہندے ساڈی قبر جنت دا باغ بن جاوے، تسی نہیں چاہندے ساڈی قبر جنت دے پاسوں باریاں کھل جان. میرے نبی فرماندے نے قبر جہنم دیاں گڑیاں وچوں گڑا وی ہے، جنت دیاں باغاں وچوں باغ وی ہے، لیکن او دی واسطے جنت بنے گی، او دے واسطے جنت دا باغ بنے گی جیڑا اللہ اور اللہ دے رسول دی پیروی کردا ہویا. آئیے سنیے ذرا میرے نبی دی امت دا کتنا مقام ہے، کتنا مقام میرے نبی دی امت دا ہے. اور سنو امتیو کتنا مقام تو آڈا ہے. آئیے سنیے ذرا ایک دن میرے نبی مسجد نبوی دے اندر تشریف فرمانے، آسمانہ تو جبریل آ گیا ہے، آ کے عرض کردہ سونے اے جڑا مسجد دے اندر داخل ہون لگا تیرا صحابی، اے صحابی جنتی ہے، اے صحابی یار تانوں بعد یہ گلاں دا پتہ لگے گا. ہن ذرا پیار نال محبت نال اگر 10 منٹ سننا چاہندے نو تو ایک باری کہہ دو سبحان اللہ. میرے نبی انج کر کے نظر ماری، کون بندہ جیڑا مسجد نبوی دے اندر داخل ہو رہا؟ میرے نبی دا صحابی ہے. جدوں ہی داخل ہویا نال ہی میرے نبی صحابہ کرام نو انج کر کے فرماندے نے صحابیو اگر کسے نے دنیا تے جنتی ویکھنا ہے تے اے میرا صحابی ویکھ لو، اے میرا صحابی ویکھ لو. صحابہ حیران ہو جاندے نے، سانو سونے نبی نے جنتی نہیں آکھیا بلکہ سانو تے جنت دیاں بشارتاں دتیاں نے. پتہ نہیں جنت رب نے دینی کہ نہیں دینی ساڈے عملاں دی وجہ تو، لیکن میرے نبی دی زندگی دے اندر جڑے صحابی نو میرے نبی نے جنتی آکھیا ہے اگر او دی موت واقع ہوئی ہے اللہ دی قسم او سیدھا جنت نو جاوے گا، سیدھا جنت نو جاوے گا. تے میرے نبی دا صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کون؟ حضرت عبداللہ بن عمر. اور لوگو اے میرے ہاتھ چلا دا قرآن ہے، اسی سونے نبی نو وڈے بھرا جنہ نہیں جے سمجھدے. اے ویکھ لو
اے حد اے میرے دوویں ہاتھ اللہ دے قرآن تے نے ویڈیو بن رہی ہے. اشفاق کیسٹ والے ویڈیو بنا رہے ہیں صحیح وال تو اے کیسٹ گلی گلی بازار بازار شہر شہر نگر نگر دے اندر جڑے لوگ اعتراضات کردے نے اہل حدیث نبی نو وڈے بھرا جی نہ سمجھدے نے. اے میرے دوویں ہاتھ اللہ دے قرآن تے نے اسی سونے نبی نو وڈے بھرا جی نہ سمجھدے. بولو اسی نہیں سمجھدے. سنیے ذرا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے بھائی اندر تشریف لے آؤ اللہ تینوں جزائے خیر عطا فرمائے. جتھے تک آواز جا رہی ہے عرشاں والے ربا اگر یہ بندے اپنے کام چھڈ کے مصروفیت چھڈ کے اگر تیرے گھر دے اندر آ جان اللہ انہاں دے ساری زندگی دے گناہ معاف کر دیویں. آمین کہہ دیو. خوش نصیب وہ بندے جڑے اللہ دے گھراں بننے نے جو رجوع کردے نے. بد نصیب وہ بندے جڑے بیٹھکاں دے اوتے ٹی ویاں دے اوتے فلماں تے ڈرامیاں تے کیبلاں تے. بد نصیب وہ بندے. آئیے سنیے ذرا میرے نبی فرماندے نے اگر کسی نے دنیا تے جنتی ویکھنا ہے اے میرا صحابی آ رہا ہے. سارے صحابہ حیران ہوندے نے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ او صحابی دے مہمان بن جاندے نے. ایسے حدیث سے 78 دے رہن والے ایسے حدیث تے اگر تو عمل کر لویں تیری زندگی دی نجات ہو سکتی ہے. ایسے حدیث تے عمل کر لویں. حضرت عبداللہ بن عمر او صحابی دے مہمان بن جاندے نے. ایک دن گزریا دو گزرے تین گزرے آخر حضرت عبداللہ بن عمر پوچھن تے مجبور ہو گئے. آندے نے میرے بھائی آخر کیڑا تیرے وچ ایسا عمل ہے جدی وجہ تو میرے نبی نے جنتی آکھیا ہے. جویں نماز تو پڑھی ہے اوویں نماز میں پڑھی ہے. جویں صدقہ تو کیتا ہے اوویں صدقہ میں کیتا ہے. جویں قرآن تو پڑھیا ہے اوویں قرآن میں پڑھیا ہے. جویں بیمار دی تیمارداری تو کیتی ہے اوویں میں کیتی ہے. کیڑا ایسا عمل ہے جڑا تیرے چ جدے تے اللہ راضی ہے اللہ نے تینوں جنتی آکھیا میرے نبی نے جنتی آکھیا ہے. آندا پیارے عبداللہ بن عمر دسنا نہیں سی کیونکہ میرا تے میرے اللہ دے نال معاملہ ہے. میں اپنا عمل ظاہر نہیں سی کرنا لیکن تو اس باپ دا بیٹا ہے جنوں میرے نبی نے منگ منگ کے لے آئے. تو اس باپ دا بیٹا ہے بولدا زمین تے سی تے قرآن اللہ عرشاں تے بنا کے اتار دیندا ہے. تو اس باپ دا بیٹا ہے تائیں تے کہنا چاہنا محبت دے ہتھوں مجبور آ پرا دی فرمائش بھی پوری ہو جائے گی. تو اس باپ دا بیٹا ہے کون عمر. عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں. عمر عمر ہے عمر دیاں کیا باتاں. اور کہہ دو سبحان اللہ. عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں. عمر عمر ہے عمر دیاں کیا باتاں. عمر عمر ہے عمر دیاں کیا باتاں. بزنس کر مزدوری باویں کھوکھالا نبی دے صحابہ دا ہر تھاں تے ہو کالا. بزنس کر مزدوری باویں کھوکھالا نبی دے صحابہ دا ہر تھاں تے ہو کالا. اللہ خیر چکر سی پوسی برکاتاں. عمر عمر ہے عمر دیاں کیا باتاں. عمر عمر ہے عمر دیاں کیا باتاں. عمر دے نام دا نام کفر تے بھاری ہے. عمر نو جان سو جان دی خلقت ساری ہے. عمر نو جان سو جان دی خلقت ساری ہے. عمر نو جان سو جان دی خلقت ساری ہے. عمر نو نہیں پہچانے اکالیاں کھنڈراتاں. عمر عمر ہے عمر دیاں کیا باتاں. ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن ویندا قرآن عمر جد بول دائے. بن ویندا قرآن عمر جد بول دائے. آکھو گے دلیل کیے یا ایوہ النبیو کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین.
ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن ویند قرآن عمر جد بول دائے بن ویند قرآن عمر جد بول دائے بن ویند قرآن عمر جد بول دائے پڑھ کے ویخ بخاری ترمذی مشکاتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں پتر حلالی ماواں دے جان فدا کر دن چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دن کہہ دیو ایک باری پھر کہہ دیو پتر حلالی ماواں دے جان فدا کر دن چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دن عمر نو نہیں پہچانیا کمبلیاں کم ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں پیارے آقا علیہ السلام دا غلام حضرت عبداللہ بن عمر پوچھ دینے میرے بھائی کیڑا تیرے وچ ایسا عمل ہے جڑی وجہ تو میرے نبی نے تینوں جنتی آکھے آئے کہن لگا پیارے عبداللہ دسنا نہیں سی لیکن ہن میں دس دینا وا تو اس باپ دا بیٹا ہے جنوں میرے نبی نے منگ منگ کے لے آئے پیارے عبداللہ میں جدو رات سون لگنا وا جدو رات سونا وا میں جے سارے دن دے اندر کسے نے مینوں چپیڑ ماری ہوندی ہے کسے نے گال کڈی ہوندی ہے کسے نے حق کھادا ہوندا ہے کوئی جناب زیادتی کسے نے کیتی ہوندی ہے میں جدوں سونا وا رات ساریاں نو معاف کر کے سونا وا میں جدوں رات سونا وا نا میں ساریاں نو معاف کر کے سونا آسمانہ تو آواز آئی جبریل جی رب جلیل جاؤ میرے محبوب نو اعلان کر دیو اے میری مخلوق تے ترس کھا کے میری مخلوق نو معاف کیتا ہے میں رب نے انہوں معاف کر چھڑیا سوکھی دی گل ہے تو انہاں سویر ہو لین دے جے پرچہ نہ کرایا تو میرا نام وٹا دی سویر ہو لین دے جے تیرا میں سر نہ پاڑیا تو دسی انج کیتے ہیں جنت ملنی ہاں بولو میرا دل کردہ ہے میرے دوستو باز دے اندر کوئی ایسی گل دس جاواں جدے اتے عمل کیتے ہویا تیرا بھی فائدہ ہو جائے میرا بھی فائدہ ہو جائے اگلی حدیث میرے نبی دی نوٹ کرو میرے نبی دا صحابی ہے حضرت ربی رضی اللہ تعالی حضرت ربی رضی اللہ تعالیٰ نو کون میرے نبی دا صحابی میرے نبی دی خدمت کرنے والا میرے نبی دی خدمت کردیاں زندگی گزر چلیے آخر میرے نبی نے پوچھا ربی منگ کی منگنا ہے میں تینوں رب کولو لے کے دیواں اج کوئی تیرے میرے ورگا ہوندا اج کوئی میرے ورگا مولوی ہوندا میں کسے دی گل کیوں کراں اج کوئی میرے ورگا ہوندا کہن لگا سونے نبی جی اس طرح کرو زمیناں لے دیو مربے لے دیو کوٹھیاں لے دیو بلڈنگاں لے دیو لیکن اگو ربی عرض کردہ سونےو نہ مینوں کوٹھیاں دی ضرورت ہے دنیا دی دولت مکدی تے اوڑک نو مک جاوے ساڈی دولت نبی محمد جو جنت وال لے جاوے سونے نبی جی نہ دنیا دی دولت دی ضرورت ہے نہ عیش و عشرت دی ضرورت ہے نہ اولاد دی ضرورت ہے سونے لے کے دینا چاہتے ہو تے جنت دے اندر اپنا گوانڈی لے دے جنت دے اندر اپنا گوانڈی لے دے حضرت ربی نے نہیں گل کیتی ہے میرے نبی فرماندے نے پیارے ربی مانگ بڑا کچھ لے آئی لیکن ایک چیز تے عمل تو کر لویں ایک چیز تے عمل تو کر لویں تے تینوں جنت دے اندر گوانڈ میں محمد لے دیواں گا عرض کر دینے سونیا حکم کرو ارشاد فرماؤ وہ کیڑی چیز ہے جدے تے میں عمل کرنا ہے میرے نبی فرماندے نے پیارے ربی سن پیارے ربی زیادہ نفل تو پڑھی
زیادہ سجدے تو کری. اسی تے اثر دیاں سنتاں بھی چھڑ دینے آ, اسی تے زور دیاں سنتاں بھی چھڑ دینے آ. ہنے جی غیر موقدہ نے, لیکن میرے نبی دی حدیث جدو دی میں پڑھی ہے, کاش تینوں مینوں پتا چل جائے لوگو اثر دیاں سنتاں دے کنے فائدے نے, زور دیاں بعد دیاں دو نفلاں دے کنے فائدے نے. کدے تینوں خبر لگ جائے ایک نماز بھی ضائع نہ کریں, ایک نفل بھی ضائع نہ کریں. میرے نبی فرماندے نے پیارے نبی اس طرح کری, زیادہ نفل تو پڑھی, زیادہ رب دے سامنے سجدے تو کری, زیادہ نفل و نوافل تو پڑھی, تے جنت دے اندر گوانڈ میں محمد لے دیواں گا. یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول. انی شان والا میرا نبی, انی مقام والا میرا نبی. میرے نبی دا فرمان نوٹ کرو اہل حدیثو, اہل سنت بریلوی دیوبندی حنفی شافعی مالکی حنبلی, میرے نبی دی حدیث ہے بلکہ میرے نبی دی تعلیم ہے جڑی بیان کرنا چاہنا. دلیل نائم سیرت دی کتاب ہے, اس دے اندر واقع موجود نے. میرے آقا فرماندے نے جدوں بھی گھر دے اندر داخل ہونے اور میں آیا ہاں تے کچھ نہ کوئی تواڈے پلے پے جاوے, نفرت نہ رکھو. میں اپنا سبق سنان واسطے حاضر ہویا, میں کوئی عالم دین نہیں. اجے تک میں ترسدا پیا مینوں قرآن دیاں آیتاں مل جان حفظ کراں, اجے تک ترسدا پیا کہ حدیثاں مل جان. کاش کہ سانو اپنی قبر دا معاملہ سیدھا کرنا آ جائے. آمین کہہ دو. سنو میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے 78 چک دے رہن والے ہو, 78 فائی بار دے وچ زندگی گزارن والے ہو, اپنے اپنے معاملہ سدھے کر لئیے. میرے نبی فرماندے نے جدوں بھی گھر دے اندر داخل ہونے بسم اللہ پڑھ کے داخل ہونے, بسم اللہ پڑھ کے داخل ہونے, نالی قل هو اللہ دی تلاوت کرنی ہے, نالی گھر والیاں نو آکھنا السلام علیکم ورحمۃ اللہ. ایمان نال دسو ان داخل ہونے ہیں مسجد دے بیٹھے ہو, ان داخل ہونے ہاں, جھوٹ نہ بولیا جے, جھوٹ نہ بولیا جے یار, ان داخل ہونے ہاں. دعا کرو اللہ سچ بولن دی توفیق عطا فرما. اوے آمین کہہ دو. جدو نہیں سی پتا, نہیں سی پتا, جدو دا پتہ لگ گیا الحمدللہ. پیارے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں بھی اپنے گھر دے اندر داخل ہونے, بندہ ایک دن دے اندر ایک واری داخل ہوئے یا 2 واری داخل ہوئے یا 1000 واری داخل ہوئے, جدوں بھی داخل ہونے بسم اللہ پڑھ کے داخل ہونے, نالی قل هو اللہ دی تلاوت کرنی ہے, نالی گھر والیاں نو آکھنا ہے السلام علیکم ورحمۃ اللہ. صحابی عرض کردا ہے سونےا یہ دی کی حکمت ہے, کی دنائیے, بسم اللہ پڑھن دا کی فائدہ ہوئے گا, سلام لین دا کی فائدہ ہوئے گا, قل هو اللہ پڑھن دا کی فائدہ ہوئے گا. میرے نبی فرماندے نے جیڑا بندہ بسم اللہ پڑھ کے داخل ہوئے گا شیطان اپنے چیلیاں نو لے کے نس جائے گا. انہاں گھر والیاں ساڈے داخلے بند کر چھڈے نے, پر کی فائدہ داخلہ بند کرن دا, تیرے گھر دے وچوں شیطانی آوازاں کیبل دے اوتے وی سی آر تے ڈش انٹینے تے تیرے گھر دے اندر فلماں چلدیاں نے, ڈرامے چلدے پے نے, تو تے شیطان دی آوازاں گھر دے اندر رکھیاں ہویاں نے. میرے نبی فرماندے نے جیڑا بندہ بسم اللہ پڑھ کے داخل ہوندا ہے اللہ دی قسم ہے اس گھر شیطان داخل نہیں ہوندا. تے قل هو اللہ پڑھن دا کی فائدہ ہے. میرے نبی فرماندے نے اگر وہ بندہ غریب ہے یہ دی برکت دی وجہ کر کے مالو مال ہو جائے گا. اور لوگوں قرآن لے ہاتھ رکھ کے کہہ دینا میں جدو توبہ کیتی ہے میرے کول ڈبی تیلان جو گھر پیا نہیں سی, میں جدو توبہ کیتی جدو اس نبی دی حدیث تے عمل کیتا ہے اج اللہ نے گڈیاں دے دتیاں نے, جگہ مل لے کے مسجد بنا لئی, ایڈی خوبصورت مسجد بنائی, پورے پنڈ نالو سونی مسجد, پنڈ دا پیسہ نہیں لگا, انج باہروں لوگ دتی گئے نے, پیسے لائی گیا وہاں. لوگوں میرے نبی دی حدیث ہے ساری دنیا غلط ہو سکتی ہے, میرے نبی دی بات غلط ہو سکتی
اور ہو سکتی غلط نہیں ہو سکتی، کیونکہ انی دیر تک میرا نبی بولدا نہیں جنی دیر تک اللہ نہ بلاوے۔ بیٹھے نے حافظ صاحب قاری صاحب تشریف فرما لے، اللہ دے قرآن دی آیتاں نے سنو توجہ دے نال، وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ پھر ترجمہ ہو جائے، جی میں بولیا خدایوں میں نبی بولیا، نہ بولے تے تیری قسمت۔ اے فقیر دے کول 4 مہینے تک ٹائم کوئی نہیں، لیکن اللہ دی رضا واسطے حاضر ہویا۔ توجہ نہ سننا ذرا، میرے پروگرام زیادہ طور اہل سنت بریلویاں دیوبندیاں چوندے نے، وجہ کی ہے؟ کیونکہ میں اج تک کدے فرقہ وریت دی بات نہیں کیتی، میں جدو بات کیتی ہے رب دے قرآن دی یا کملی والے مصطفیٰ دے فرمان دی۔ او کھولو نیٹ چیک کر لو، جی میں بولیا خدایوں میں نبی بولیا، جی میں بولیا خدایوں میں نبی بولیا، او دا پلہ نہ تو چھڈی سونے بولیا۔ آئیے میرے نبی فرماندے نے جیڑا بندہ کل ہو اللہ دی تلاوت کردا ہے اللہ رب العالمین اے دی برکت دی وجہ تو اللہ نو مالو مال کر دیندا ہے، تے جیڑا بندہ سلام لیندا ہے صحابی عرض کردا ہے سونیا اے دی کی حکمت ہے کی دنائی ہے؟ میرے نبی فرماندے نے جنی دیر تک بندہ گھر دے اندر رہے گا اللہ انی دیر تک رحمتاں دے نزول جاری رکھے گا۔ سنو 78 دے رہن والے ہو، 78 فورار دے رہن والے ہو سکتا ہے دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے۔ میں جڑیاں گلاں کرنا چاہنا ہیں تے کوڑیاں نے لیکن سچ کو نین دیاں گولیاں نے، جدے حلق دے تھلے اتر گئیاں ادوں شفا ہو جائے گی، جدے حلق تھلے نہ اتریاں انہوں شفا نہیں ہوے گی۔ میرے نبی فرماندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے گھر دے اندر کنجر نچدے ہون اس گھر رحمت دا فرشتہ نہیں ہوندا، جس گھر دے اندر زانی ہوے اس گھر رحمت دا فرشتہ نہیں ہوندا، جس گھر دے اندر بدکار بندہ ہوئے اس گھر رحمت دا فرشتہ نہیں ہوندا، جس گھر دے اندر فلماں چل دی ہون ڈرامے چل دے ہون، جس گھر دے اندر سودی کاروبار والا ہوئے اس گھر رحمت دا فرشتہ نہیں ہوندا، جس گھر دے اندر زانیاں بی بی ہوئے اس گھر رحمت دا فرشتہ نہیں ہوندا، بے پرد بی بی ہوئے رحمت دا فرشتہ نہیں ہوندا، بے نماز ہوئے رحمت دا فرشتہ نہیں ہوندا، گالاں کڈن والا بابا ہوئے اس گھر رحمت دا فرشتہ نہیں جے ہوندا، اوتھے اللہ دیاں رحمتاں نہیں جے ہوندیاں۔ اگر چاہندے ہو ساڈے گھراں دے اندر اللہ دیا رحمتاں آ جان، مینوں اللہ دی قسم ہے گھر دے اندر قرآن پڑھیا کرو، با پرد رہ کر با پرد بیبیاں رہیا کرن تے بدکاریاں چڑھ دین۔ لوگو آؤ حدیث میرے نبی دی ہے، میں پڑھیا ہے نبی دی حدیث نو، جڑا بندہ زنا کردیاں زندگی گزر گئی توبہ نہیں کیتی، اگر وہ بندہ اج زندگی دے اندر اونی دیر تک اینوں موت نہیں آئے گی جنی دیر تک گھر چ زنا ہوندا نہیں ویکھے گا۔ زانی بندہ اگر توبہ کر لوے ایتھے 70 تیاں مارن والا آیا تو اللہ نے انہوں معاف کر دیتا ہے، 100 قتل کرنے والا آیا تو اللہ نے انہوں معاف کر دیتا ہے۔ زانی بندہ اگر انہیں توبہ نہیں کی تھی اونی دیر تک انہوں موت نہیں آئے گی جنی دیر تک اپنے گھر دے اندر زنا ہوندا نہیں ویکھے گا۔ اے بھی دیکھ اللہ والی بی بی ہے نا، اللہ اور اللہ دے رسول دی پیروی کرنا لی، خامد کتے دور گیا ہے اجے خامد گھر نہیں آیا، گھر پانی بھرن واسطے بندہ آیا، انہیں ویکھیا بی بی کلی ہے، اگے ود کے ہاتھ رکھنا چاہیا ہے، انہیں چیخو پکار کیتی ہے، بندہ نس گیا، خامد گھر دے اندر داخل ہون لگ گئے، آندی اللہ والیا اوتھے رک جا، اوتھے رک جا، مینوں اینی گل دا جواب دے، اج کیڑی بی بی دے کندھیاں تے تو ہاتھ رکھے آئے؟ اے خامن دے پیراں تھلوں زمین نکل گئی، آندا میں تے میری بی بی میں تو بی بی کٹھے سا، اینوں کنے دسیا اے؟ کہن لگی اللہ والیا مینوں نہ دس، اج تو کسے دی عزت برباد کردا پیا سا، تیرے گھر چ تیری عزت برباد ہوندی مسے بچی ہے، بشکل رنگ و گل پر حقیقت میں خار ہے دنیا،
ایک پل میں ہے ادھر سے ادھر، 4 دن کی بہار ہے دنیا، زندگی نام رکھ دیا کس نے، موت کا انتظار ہے دنیا، سونے والے رب کو راضی کر کے سو، کیا خبر اٹھے نہ اٹھے صبح کو، کیا خبر کہ تیری صبح ہو نہیں، تو صبح کو ہو کہیں زیر زمین، پہلوانوں کو بچھاڑا موت نے، کھیل کتنوں کا بگاڑا موت نے، موت ٹھہری آنے والی آئے گی، جان ٹھہری جانے والی جائے گی، رو رگ رگ سے نکالی جائے گی، تجھ پہ ایک دن خاک ڈالی جائے گی، قبر میں میت اترنی ہے ضرور، جیسی کرنی ویسی بھرنی ہے ضرور۔